شان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پر حضرت حافظ عبدالرؤف یزدانی حافظ اللہ کا تاریخی خطاب آپ ہمارے یوٹیوب چینل الایثار 313 سے سماعت فرما رہے ہیں۔ عمر تریا تلوار تیز کر لئی تو بابا جی آندے نے چلیا عمر ویکھو تقدیر لے آئی او چلیا عمر ویکھو تقدیر لے آئی ستا آسمان اتے پھر گئی دہائی واہ او ربا تیری بے پرواہی چلے گا کون چال اے دی تلوار دی چوٹ مدینے والے نعرے تکبیر مسلک اہل حدیث تصویر یزدانی للکار یزدانی صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی نعرے تکبیر نعرے صحابہ مسلک اہل حدیث صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی۔ چپ رہو فرشتے ہو اللہ پاک فرماندہ چپ رہو فرشتے ہو اللہ پاک فرماندہ حکمت ساڈیاں دا توانو پیت آمدہ او مومن اج بنسی جیڑا سر پہ لین جاوندہ توڑے گا اج اے آس کفار دی چوک مدینے والے میرا فاروق آ رہا ہے عمر آ رہا ہے تے گل سن لو راہ وچ میرے نبی دا ایک یار مل پیندا ہے ایدا نام ہے حضرت نعیم آکھو رضی اللہ تعالی عنہ آکھیا عمر خطاب دیا بیٹیا تیرے چہرے تے غصے دے آثار نے تے تلوار بے نیام کر کے کدھر جا رہے ہیں نبی دا یار ڈریا نہیں نبی دا یار چکیا نہیں نبی دا یار گھبرایا نہیں تے عمر آندا او میرے رستے چوں ہٹ جا اج اسلام دا نام و نشان مٹان چلے اج میں نبی دا سر لین چلے وا تے نہیں ماندا او خطاب دیا بیٹیا اکھاں کھول کے تک لا ذرا تے کل کھول کے میری گل سن لے اے عمر اور جڑے نبی دا سر لین چلے عمر جے خیر نال جائے گا تو عمر تیری بھی خیر اگر خیر نال نہیں جائے گا تو عمر تیری بھی خیر کوئی نہیں اے کی گل ہے عمر تے نبی دا ایک چچا امیر حمزہ بھی بیٹھا ہے تو نبی دا ایک یار علی المرتضی بھی بیٹھا ہے حاجیاں نو پتہ ہے جتے اج بادشاہ نے محل بنانے آئے صفا تے مروہ دی باہرلی سائڈ تے حضرت ارقم رضی اللہ تعالی عنہ دا گھر تے میرے آقا علیہ السلام اس گھر دے اندر موجود نے تے پروانے قرآن دیو گل نوٹ کرنے والی ہے عمر آیا تے جدو نعیم نے ایک گل آگی اور عمر جیرے نبی دا سر تو لین چلے آئے اور جیرے نبی دا سر قلم کرن واسطے جا رہے ہیں عمر ذرا اپنے گھر والے نظر مار کے دیکھ لے عمر تیری بہن تے تیرا بہنوئی دا کلمہ پڑھ چکے ہیں نبی وال جان دا ارادہ کینسل کر دیتا تے واپس مڑیا آئندہ ایک ہی بن گیا ہے اے جادو میرے گھر تے بھی چل گیا ہے عمر واپس آیا تے آ کے پہن دے دروازے تے کن لاندا ہے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے اندروں آواز آندی ہے تو علیک القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له
ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری. عمر کن لا کے تے قرآن سندا تے دروازہ کھٹکھٹایا تے اے قرآن جیڑا اج اے مکمل جلداں دے اندر موجود ہے، اس وقت قرآن انہاں نوں جلد مکمل موجود نہیں سی. کسے نوں ورقہ ملیا او دے تے آیات لکھ لیا، کسے نوں چمڑا ملیا او دے تے آیات لکھ لیا، کسے نوں کپڑا ملیا او دے تے آیات لکھ لیا، کسے نوں پتے ملے انہاں تے آیات لکھ لیا. پہل جلدی نہ جا کے اندر قرآن دا ورقہ چھپا دی ہے، آ کے دروازہ کھول دی ہے تے کی تک دی ہے. باہر ماں جمیا ویر عمر کھڑا ہے، چہرے تے غصے دے اثار نے، پہل اگو دروازے تو پرا ہٹ جاندی ہے، آندی ہے ماں جمیا ویرا اندر نہ گیا، کہرو غضب غصے دے اثار تے بہ گیا تے آندا ہے اے فاطمہ مینو ایک گل دا جواب دے، کی پڑھدی سے پئی تے پیر گل سمجھ جاندی ہے. آندی ہے عمر میرے قرآن پڑھن دی آواز سن رہی ہے. آندی ہے ویرا ڈرنا کی ہے، جے تو خطاب دا بیٹا ہے تے میں بھی خطاب دی بیٹی ہاں. جیڑی ماں دی چھاتی تا دودھ تو پیتا اسے ماں دی چھاتی دا دودھ میں پیتا. اے عمر جے تو کفر وچ نہ پکا ہو گیا تو میں اسلام پہ اونی پکی ہو گیا. اے عمر گل کی ہے، اے کتاب ایسی نہیں، اے پل تے کلیاں ایسیاں نہیں، او جنہ دی خوشبو جڑی ہے اے چھپایا چھپ جائے. اے عمر ڈرنا کی ہے، میں تیرا بدا قرآن پہ پڑھ دی. عمر میں کی پہ پڑھ دی سا، سارے بولو رب دا قرآن پہ پڑھ دی سا. عمر نے دروازے پہ کن لایا، اندروں آواز کادی آئی، بولیا جو نا سارے بولو آواز کادی آئی. تے ساڈے گھراں وچ آواز کادی آندی ہے. ٹھیک ہے گل نصیبو انی مشہور نہیں سی ہوئی جن مولوی کر چڑی. اصا ایک دعا کر کر کے مگروں لائی تے دوجی ٹکر پئی، اللہ یہ بھی مگروں لا. ادھیاں دا دل کردا کئی اندر مولوی صاحب وا دل لگا رہن دیو، اللہ یہ بھی مگروں لا دے. اللہ ساڈا دل قرآن نال پیار کرنے والا بنا دے. تے دروازے پہ کن لایا، سارے بولو اندروں آواز کادی آئی، قرآن دی آواز آئی ہے. عمر آندا بابا جی آندے نے سوچ کے ہٹیا آگے فاطمہ پہننی، سوچ کے ہٹیا آگے فاطمہ پہننی. میں آگے سنا دو چشمہ ایمان لی، تو سنا میں نے ہاتھ لگام دا تتوا ہادیاں آئے تا بیر کڈ کھلار دی چوکے مدینے والے. تے گل سن لا ذرا پہن کی آندی ہے ویرا، اے پاک کتاب کلی پاک رحمان نے، کہو سبحان اللہ. اے پاک کتاب کلی پاک رحمان نے، او پڑھنی او جڑے پڑھ دے، او پڑھنی او جڑے پاک زبان نے، پڑھ نہیں سکدے جڑے مشرک نادان نے. عمر نے پین اگو دبکا چا مار دی چوکے مدینے والے.
نعرے تکبیر، شان صحابہ، صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی. اللہ بابا جی شمشان دی قبر تے کروڑا رحمت نازل فرما. مینوں یاد آیا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اور بابا جی شمشان رحمت اللہ علیہ ایک پنڈ وچ گئے تقریر کرنے واسطے. ادو لائٹ کوئی نہیں سی، بجلی دا انتظام کوئی نہیں سی. حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ اس مرد کلندر دی قبر تے کروڑا رحمت نازل فرما. تقریر کر کے مسجد دے سین وچ ہی لیٹ گئے. گرمیاں دا موسم سی، اکھ لگ گئی، سو گئے. تھوڑی دیر گزری، اکھ کھلی تے کی ویکھیا؟ بابا جی شمشان رحمت اللہ علیہ نے اپنی قمیض اتار کے اودا پکھا بنا کے تے چل مار دینے پہ. یزدانی شہید رحمت اللہ علیہ کہنے لگے بابا جی یہ تسی کی کر دے ہو پہ؟ تے کہنے لگے بیٹا پتہ نہیں میری اینی عمر ہے کہ نہیں، لیکن مینوں اینا یقین الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. برادران اسلام، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور
عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نے تسا احباب دے سامنے اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 5واں سپارہ، سورت دا نام سورہ النساء، اس مقام عظیم الشان دے اندر اللہ رب رحمان نے ایک بڑے ہی اہم مسئلے دی طرف اشارہ فرمایا ہے۔ میرے تو قبل میری جماعت، میرے مسلک دے نامور خطبہ علماء اپنے اپنے خیالات دا اظہار فرما چکے نے۔ رات دا کافی زیادہ حصہ بیت چکے ہیں، میں انشاءاللہ الرحمن اس بات دی کوشش کراں گا کہ مختصر وقت دے اندر جیڑا عنوان میرے ذمے لگایا گیا اے دے تحت کچھ عرض کرا۔ میرے ذمے فضائل و مناقب، شان و عظمت، مراد نبی داماد علی حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا دارا اسلام وچ داخل ہونا، آپ دا ایمان لے آنا، اسلام دی طرف راغب ہونا، اس نے بیان کرن دا عنوان لگایا گیا ہے۔ اللہ میری حاضری تواڈے تمام احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نواز دے۔ میں کوشش کراں گا کہ امام عمر رضی اللہ تعالی عنہ دے نال نال قرآن پاک وچوں انہاں آیات دا تذکرہ کرا کہ جڑے جڑے پیغام دی طرف حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے زمین پہ اپنی رائے پیش کی تھی، اللہ نے اس رائے کو قرآن بنا کے نازل کر دیتا۔ ام المومنین حضرت زینب رضی اللہ تعالی عنہا اما جی فرماندیاں نے، اے عمر تیری عظمت تو صدقے قربان جاوا، وہی تے ساڈے نبی تے آندی ہے، وہی تے ساڈے گھر وچ آندی ہے، لیکن عمر وہی آندی ہے تے تیری رائے دے مطابق آندی ہے۔ اے کون عمر؟ کہو رضی اللہ تعالی عنہ۔ اسی تے جلسے کر کر کے تھکے ہیں، لگتا ہے کہ تسی اج سن کے ہی تھک گئے ہو۔ جنی دیر تسی بولتے رہو گے انشاءاللہ میں کوشش کراں گا کہ اپنی گفتگو نو جاری و ساری رکھا، قرآن سن کے سبحان اللہ کے آجے، آقا دا نام پاک سن کے درود پاک پڑھے آجے،
جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے ایک دن ایک دعا کی تھی میرے آقا علیہ الصلوۃ والسلام تے او نے کہ نماز دی حالت وچ میرا آقا نظر اٹھائے اللہ قبلہ تبدیل کر دیندے نے تے جے میرا آقا ہاتھ اٹھائے تے اللہ دعا قبول کیوں نہ کرن۔ جگاں دے پیر علیہ السلام نے دعا کی تھی مکے دے اندر تے دعا دے الفاظ ذرا نوٹ کر لو۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اللہم اعز الاسلام، آمین کہہ دے، اللہم اعز الاسلام بے عمر بن حشام او بے عمر بن خطاب۔ اللہ اسلام نو عزت عطا کر دے۔ اللہ مکے دے اندر دو نوجوان نے، ایک عمر بن حشام ہے، ایک عمر بن خطاب ہے۔ اللہ جیڑا انہاں وچوں تینوں چنگا لگدا ہے اللہ او دے ذریعے اسلام نو عزت عطا کر دے۔ پروانیو قرآن دیو ذرا گل نوٹ کر لیا جے، پوری تاریخ اسلام دا مطالعہ کر کے دیکھ لو۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دو انسان ایسے نے اور جنہ دے اسلام قبول کرن تے جنہ دے کلمہ پڑھن تے جگاں دے پیر علیہ السلام نے اٹھ کے اگوں انہاں دا استقبال کیتا۔ انہاں وچ ایک عمر بن خطاب صدقے قربان جاواں، دوسرا عمر بن حشام دا بیٹا اکرمہ ہے۔ میں تے حدیث پاک سے پڑھیا ہے جگاں دے پیر علیہ السلام ایک دن اثر دا ٹائم ہے تے میرے آقا علیہ السلام آرام فرما رہے ہیں تے میرے آقا اٹھے تے خواب بیان کر دے نے۔ آقا فرمان دے نے نی عائشہ پیاری ہے کہو رضی اللہ تعالی عنہا۔ آقا فرمان دے نے پیاری ہے عائشہ میں ایک گل ویکھی ہے ابو جال دے گھر وچ میں جنت دی کھجور لگی ویکھی ہے۔ اما جی آدیاں نے سونیا ابو جال ہوے تے ابو جال دے بیڑے وچ او دے مکان وچ او دے سیل وچ جنت دی کھجور لگ جائے اے گل کی ہے۔ تھوڑی دیر گزری اکرمہ جیڑا ہے اے کلمہ پڑھدا آ رہا ہے۔ جگاں دے پیر علیہ السلام نو پتہ لگا میرے آقا علیہ السلام اٹھ دے نے، میرے آقا دے استقبال کرنے واسطے میرے آقا اگوں اٹھ دے نے تے جیڑی کملی کندھیاں تو ڈگ پیندی ہے اے دو ہستیاں نے، ایک عمر بن خطاب ایک اکرمہ بن ابی جال اور جنہ دے کلمہ پڑھن تے میرے آقا علیہ السلام نے اٹھ کے استقبال کیتا۔ مکے گل سن لو بیت اللہ دے قریب ایک رات دا ٹائم میرے آقا علیہ السلام آئے نے، رات دی تاریکی ہے تے خطاب دا لگتے جگر عمر آ کے بیت اللہ دے غلاف وچ چھپ جاندا۔ اللہ تانوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے، سب کہہ دیو آمین۔ اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ بابا جی آندے نے کعبے دا غلاف کالا اور دوروں لہرائے منگو دعا مولا سب نے بلائے لی، آمین کہہ دیو۔ اور کعبے دا غلاف کالا دوروں لہرائے لی منگو دعا مولا سب نے بلائے لی، عرب دے نظارے رب وکر بلائے لی، او خانہ کعبہ اٹھے نال نبی ڈیرے لائے لی، حاجی کر دے طواف نال او ویکھ دے غلاف نی
حاجی دا خطاب سونا اتھوں مل جائے نی منگو دعاواں مولا سب نے بلائے نی او کعبے دا غلاف کالا دوروں لہرائے نی رات دا ٹائم تے خطاب دا بیٹا عمر آ کے بیت اللہ دے غلاف وچ چھپ جاندا تے میرے آقا علیہ السلام آئے تے میرے آقا آ کے نماز لیت لیندے نے تے میرے آقا قرآن دی تلاوت شروع کر دیندے نے تے سیرت ابن حشام والے لکھے ہے سیرت دیاں کتاباں اندر لکھے ہے میرے آقا قرآن دیاں انہاں آیتاں دی تلاوت کردے نے میرے آقا پڑھدے نے انہ لقول رسول کریم پھر کہو سبحان اللہ انہ لقول رسول کریم حضرت عمر رضی اللہ تعالی عنہ اجے تے مسلمان نہیں ہوئے اے پہلا موقع جدن قرآن سنیا اے آیات سنیا تے اپنے جی وچ آندے نے اے تے کسے شاعر دا کلام لگدا ہے تے میرے آقا اگے پڑھدے نے وما ہوا بقول شاعر قلیلا تو عمر کسے شاعر دا کلام لگدا تے میرے آقا پڑھدے نے کسے شاعر دا کلام نہیں عمر اپنے جی وچ سوچدا اے کسے کاہن دا کسے جادوگر دا کلام لگدا تے میرے آقا پڑھدے نے والا ہوا بقول کاہن قلیلا تذکرون میرے آقا پڑھدے نے کسے کاہن دا کسے جادوگر دا کلام نہیں تو عمر اپنے جی جی میں سوچدا کسے شاعر دا بھی نہیں کسے جادوگر دا کسے کاہن دا کلام نہیں تے کلام کدا تے آقا اگے پڑھدے نے تنزیل من رب العالمین آقا پردے میں ایک کلام رب العالمین نے نازل کر دیتا ہے کہ ابو جہل اعلان کرتا ہے وہ جیڑا جا کے محمد صلی اللہ علیہ وسلم دا سر لے کے آئے گا میں 100 تھانوں انعام دیاں گا تے عمر ٹریا تلوار تیز کر لئی تے بابا جی آندے نے چلیا عمر ویکھو تقدیر لے آئی او چلیا عمر ویکھو تقدیر لے آئی ستا آسمان اتے پھر گئی دہائی واہ او ربا تیری بے پرواہی چلے گا کون چال اے دی تلوار دی چوٹ مدینے والے نعرے تکبیر مسلک اہل حدیث تصویر یزدانی للکار یزدانی صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی نعرے تکبیر نعرے صحابہ مسلک اہل حدیث صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی چپ رہو فرشتے او اللہ پاک فرماندہ چپ رہو فرشتے او اللہ پاک فرماندہ حکمتاں ساڈیاں دا توانو پیٹ آمدہ او مومن اج بنسی جیڑا سر پہ لین جاوندہ
توڑے گا اج اے آس کفار دی چوک مدینے والے میرا فاروق آ رہا عمر آ رہا تے گل سن لو راہ وچ میرے نبی دا ایک یار مل پیندا ہے ایدا نام ہے حضرت نعیم آکھو رضی اللہ تعالی عنہ آکھیا عمر خطاب دیا دے گیا تیرے چہرے تے غصے دے آثار نے تے تلوار بے نیام کر کے کدھر جا رہے ہیں نبی دا یار ڈریا نہیں نبی دا یار چکیا نہیں نبی دا یار گھبرایا نہیں تے عمر آندا او میرے رستے چوں ہٹ جا اج اسلام دا نام و نشان مٹان چلے اج میں نبی دا سر لین چلے وا تے نہیں ماندا او خطاب دیا بے دیا اکھاں کھول کے تک لا ذرا تے کل کھول کے میری گل سن لے اے عمر اور جڑے نبی دا سر لین چلے عمر جے خیر نال جائے گا تو عمر تیری بھی خیر اگر خیر نال نہیں جائے گا تو عمر تیری بھی خیر کوئی نہیں اے کی گل ہے عمر تے نبی دا ایک چچا امیر حمزہ بھی بیٹھا ہے تو نبی دا ایک یار علی المرتضی بھی بیٹھا ہے حاجیوں نو پتہ ہے جتے اج بادشاہ نے محل بنانے آئے صفا تے مروہ دی باہرلی سائڈ تے حضرت ارقم رضی اللہ تعالی عنہ دا گھر تے میرے آقا علیہ السلام اس گھر دے اندر موجود نے تے پروانے قرآن دیو گل نوٹ کرنے والی ہے عمر آیا تے جدو نعیم نے ایک گل آگی اور عمر جیرے نبی دا سر تو لین چلے آئے اور جیرے نبی دا سر قلم کرن واسطے جا رہے ہیں عمر ذرا اپنے گھر والے نظر ماں کے دیکھ لا عمر تیری بہن تے تیرا بہنوئی دا کلمہ پڑھ چکے ہیں نبی وال جان دا ارادہ کینسل کر دیتا تے واپس مڑیا آئندہ ایک ہی بن گیا ہے اے جادو میرے گھر تے بھی چل گیا ہے عمر واپس آیا تے آ کے پہن دے دروازے تے کن لاندا ہے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی ہے اندروں آواز آندی ہے تو علیک القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى عمر کن لا کے تے قرآن سندا تے دروازہ کھٹکھٹایا تے اے قرآن جیڑا اج اے مکمل جلداں دے اندر موجود ہے اس وقت قرآن اینے مجلد مکمل موجود نہیں سی کسے نو ورقہ ملیا او دے تے آیات لکھ لیا کسے نو چمڑا ملیا او دے تے آیات لکھ لیا کسے نو کپڑا ملیا او دے تے آیات لکھ لیا کسے نو پتے ملے انہاں تے آیات لکھ لیا پہلے جلدی نہ جا کے اندر قرآن دا ورقہ چھپا دی ہے آ کے دروازہ کھول دی ہے کہ کی تک دیئے باہر ماں جمعہ ویر عمر کھڑا ہے چہرے تے غصے دے اثار ہے پہل اگو دروازے تو پرا ہٹ جان دی ہے آندی ہے ماں جمعہ ویرہ اندر نہ گیا کہر غضب غصے دے اثار تے بہ گیا تے آندہ اے فاطمہ مینوں ایک گل دا جواب دے کی پڑھدی سے پئی تے پیر گل سمجھ آندی ہے عمر میرے قرآن پڑھن دی آواز سن رہی ہے آندی ہے ویرا ڈرنا کی ہے جے تو خطاب دا بیٹا تے میں بھی خطاب دی بیٹی ہاں جیڑی ماں دی چھاتی تا
دودھ تو پیتا اسے ماں دی چھاتی دا دودھ میں پیتا اے عمر جے تو کفر وچ نہ پکا ہو گیا تے میں اسلام پہ اونی پکی ہو گیا اے عمر گل کی ہے اے کتاب ایسی نہیں اے پل تے کلیاں ایسیاں نہیں او جنہ دی خوشبو جڑی ہے اے چھپایا چھپ جائے اے عمر ڈرنا کی ہے میں تیرا بدا قرآن پہ پڑھ دی عمر میں کی پہ پڑھتی سا سارے بولو رب دا قرآن پہ پڑھتی سا عمر نے دروازے سے کن لایا اندروں آواز کادی آئی بولیا جو نا سارے بولو آواز کادی آئی تے ساڈے گھراں وچ آواز کادی آندی ہے ٹھیک ہے گل نصیبو انی مشہور نہیں سی ہوئی جن مولوی کر چڑی اصا ایک دعا کر کر کے مگروں لائی تے دوجی ٹکر پئی اللہ یہ بھی مگروں لا ادھیاں دا دل کردا کئی اندر مولوی صاحب وا دل لگا رہن دیو اللہ یہ بھی مگروں لا دے اللہ ساڈا دل قرآن نال پیار کرنے والا بنا دے تے دروازے تے کن لایا سارے بولو اندروں آواز کادی آئی قرآن دی آواز آئی ہے عمر آندا بابا جی آندے نے سوچ کے ہٹیا آگے فاطمہ پہننی سوچ کے ہٹیا آگے فاطمہ پہننی میں آگے سنا دو چشمہ ایمان لی تو سنا ایمان ہاتھ لگام دا تتوا ہادیاں آیتا پیر کڈ کھلار دی چوکے مدینے والے تے گل سن لا ذرا بہن کی آندی ابیلا اے پاک کتاب کلی پاک رحمان نے کہو سبحان اللہ اے پاک کتاب کلی پاک رحمان نے او پڑھنی او جڑے پڑھ دے او پڑھنی او جڑے پاک زبان نے پڑھ نہیں سکدے جڑے مشرک نادان نے عمر نے پین اگو دب کا چا مار دی چوکے مدینے والے نعرے تکبیر گانے صحابہ صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی اللہ بابا جی شمشان دی قبر تے کروڑا رحمت نازل فرما مینوں یاد آیا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اور بابا جی شمشان رحمت اللہ علیہ ایک پنڈ وچ گئے تقریر کرنے واسطے ادو لائٹ کوئی نہیں سی بجلی دا انتظام کوئی نہیں سی حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ اس مرد کلندر دی قبر تے کروڑا رحمت نازل فرما تقریر کر کے مسجد دے سین وچ ہی لیٹ گئے گرمیاں دا موسم سی اکھ لگ گئی سو گئے تھوڑی دیر گزری اکھ کھلی تے کی ویکھیا بابا جی شمشان رحمت اللہ علیہ نے اپنی قمیض اتار کے وہ پکھا بنا کے تے چل مار دینے پہ یزدانی شہید رحمت اللہ علیہ کہنے لگے بابا جی یہ تسی کی کر دے ہو پہ تے کہنے لگے بیٹا پتہ نہیں میری اتنی عمر ہے کہ نہیں لیکن مجھے اتنا یقین ہے کہ جب تک تسی زندہ رہو گے یہ میریاں لکھیاں گلاں پڑھتے رہو گے تو میرے واسطے دعا کرتے رہو اج بابا جی شمشان ستیانے بنگلے لیٹے میں اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرما
اج لوکاں دے بابے سوٹے مار کے نعرے مارتے ہیں تے ساڈا بابا شمشاد قرآن دیا آیتاں کا ترجمہ کر گیا، حدیث کا ترجمہ کر گیا، نبی دی شان دا اپنی زبان وچ ترجمہ کر گیا۔ گل سن لو ذرا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑی دعا کی تھی، اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزت دے دے، آمین کہہ دیو، اللہ اسلام نو عزت دے دے، اللہ اسلام نو غلبہ دے دے، اللہ اسلام نو فتح عطا کر دے۔ میں تے ایک کتاب سے پڑھیا ہے، ایک انگریز مورخ متعصب قسم کا انگریز یہ گل لکھی ہے، اور دنیا دے لوگوں اگر عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دنیا تے 10 سال اور حکومت کر جاندہ، پوری دنیا تے اسلام دے علاوہ کو مذہب نظر نہ ہوتا۔ ایک کون عمر ہے، آخو رضی اللہ تعالی عنہ، بہن جڑی ہے اے اندروں برکا لے کے آندی ہے، بہن آندی ہے ویرا گل سن لے، تو نہ پا کے پہلا غسل کر کے آ، بعد سے تینوں قرآن سناواں گی۔ تے بابا جی ترجمانی کر گئے، اور تو ہادیاں آیتا اجے پہلیاں آیاں سی، عمر نے فاطمہ پڑھ کے سنایا سی، سامنے چمرندہ لال دیندا دہائیاں، داڑی بھج گئی سردار دی چوک مدینے والے، ہن عرضا کرندا لے چل نبی دے کول نی۔ دل کردا جے مدینے جان نو، سارے آکھو ہاں۔ میں مدینے گیا، اللہ تمہوں بھی سارے حاضری نصیب فرمائے۔ سیالکوٹ دے ساتھی میرے نال سن، کہنے لگے حافظ صاحب اے ڈسکے دے کول ایک پنڈ منڈا گرایا، بڈھے گرائے دے کول، اتوں دا ایک بابا تے روز سپیکر کھول کے مولوی آکھے ایک وار بلا لا مدینے تے پھر بھاویں جان کڈ لو، ایک وار بلا لا مدینے، روز سر لانی چنگی لمبی کر کے، ایک وار بلا لا مدینے تے پھر بھاویں۔ انہیں آخیا بابے دا پتہ نہیں کنا کو دل کردا مدینے جان نو۔ پورے پنڈ والے پیسے کٹھے کر کے وہ مولوی صاحب دا شناختی کارڈ، ویزا بنوایا، پاسپورٹ بنوایا، عمرے دا ویزا لوایا۔ حاجیاں نو پتہ ہے مکے دی آب و ہوا گرم ہے، سبحان اللہ سبحان اللہ، مدینے دی آب و ہوا ٹھنڈی ہے۔ اکثر حاجی مکیوں مدینے جا کے بیمار ہو جاندے نے، آب و ہوا دا مسئلہ ہے۔ وہ بابا مدینے گیا کے بیمار ہو گیا، آندا چھیتی چھیتی مینوں پاکستان لے جاؤ، میں مدینے نہیں مرنا، اتنے سارے وابی رہندے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، اور جیڑا ایمان دی حالت وچ مدینے فوت ہو گیا قیامت تک میرا گوانڈی بن گیا۔ علامہ ظہیر اللہ تیری قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا قیامت والے دن سب تو پہلے میری قبر پھٹے گی، بعد وچ صدیق دی قبر پھٹے گی، بعد وچ فاروق دی قبر شک ہوئے گی، اسی اپنی قبراں چوں نکلاں گے تے میں جنت البقیع وچ آواں گا۔ آقا فرماندے نے پھر جنت البقیع والے بھی اٹھن گے، میں ایتھے کھلو کے مکے والیاں دا انتظار کراں گا، مکے والے بھی آ کے مل جان گے تے میں انہاں نوں لے کے رب دے دربار وچ چلا جاواں گا۔ بابا جی آندے نے روضہ پاک نبی دے اندر، روضہ پاک نبی دے اندر ملے مکان جنان، کفر و رحم انہاں دے دشمن کہر نصیب
بجلانی عمر نے قرآن سنیا تے آندا نہیں پینا میرے نبی کو لے چل تے پہنا دیے تو چور سرکاری بے ادب رسول دا دشمن ہمیشہ نبی مقبول دا ہاتھ کڑی دارو ہندا حکم عدول دا میں ہاتھ کڑی لا کے کھڑسا طرف دربار دی چوک مدینے والے اور طرف جاؤ ایک کام عمر رضی اللہ تعالیٰ نے پروانی ذرا گل سن لو عمر آندا نہیں پینا جا کو رسی لب لیا کوئی چیز لیا کے میرے ہاتھ بن لے تے مینوں نبی کو لے چل پہن کوئی رسی لب دیے تے کوئی زنجیر لب دیے نہیں لبدا تے کی کردا عمر ہن اپنا ہی صافا دیندا پھر کہو ہن اپنا ہی صافا دیندا آوے کو دلیریاں فاطمہ کٹ کے بن لے او مسکان تے میریاں عمر دیاں باواں بین پشانو لیریاں صافے دی گنڈ پین کس کے مار دی چوک مدینے والے ایک صحابی جڑا نا وہ تارے ارکن جڑا اے دے دروازے دے سوراخ چو انج کر کے تکدا تے دوروں خطاب دا بیٹا آ رہا تے صحابی آندا سونیا اج خیر نہیں جاب دی خطاب دا بیٹا عمر آ رہا ایک اور درد دل والا گل کر گیا میرے آقا فرماندے نے او یارو تانوں گھبران دی لوڑ نہیں عمر آ نہیں رہا اونوں عرشاں والا رب لے آ رہا ہے میں تے کہا کرنا لوگوں گل سن لو ابو بکر آیا مرید نبی بن کے آیا عثمان آیا مرید نبی بن کے آیا علی حیدر کرار آیا مرید نبی بن کے آیا طلحہ زبیر آئے مرید نبی بن کے آئے ساتھ شہید آیا مرید نبی بن کے آیا طلحہ زبیر آیا مرید نبی بن کے آیا بلال آیا مرید نبی بن کے آیا صہیب آیا مرید نبی بن کے آیا خبیب آیا مرید نبی بن کے آیا عمر جڑا مرید نبی بن کے نہیں آیا مراد نبی بن کے آیا آقا دے دل دی بہار بن کے آیا اسلام دا غلبہ بن کے آیا اسلام دی عزت وقار بن کے آیا اور عمر آیا تے میرے آقا فرماندے نے اور تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا تمہیں یاد جنوں پیارو کیا لے اور تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب کہ میرے آقا فرماتے نے اور وہ آیا ہے تو آنے دو کہو سبحان اللہ اور وہ آیا ہے تو آنے دو بچھا دو پل کے راہوں پر وہ پہلا سال نہیں لگتا کرونا شک نگاہوں پر وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا اور تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا
جاوا تے میرے آقا فرماندے نے اور وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے. سبحان اللہ. یہ تسی کی سن آئے ہو؟ بولو شک پہ گیا جے کی سننا ہے بولو. اللہ قرآن نال پیار نصیب فرما. میرے آقا فرماندے نے او وہ کیا تھی چیز, وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے. اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے. سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا, تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب. تے گل سن لو ذرا, عمر آیا, سارے بولو عمر آیا تے جگاں دے پیر اٹھ گئے سینے نال لا لیا. جگاں دے پیر اٹھ گئے سینے نال لا لیا. دشمن پرانے نو اپنا بنا لیا. گوڈے نال گوڈا لاگے پاس بٹھا لیا. عمر نے چودر مل گئی عالی دربار دی چوک مدینے والے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, حضرت فاروق اعظم, حضرت فاروق اعظم, صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی, صاحبزادہ حافظ عبدالرؤف صاحب یزدانی. تھوڑی دیر گزری, کوئی صحابہ اٹھ رہے نے, کوئی بہ رہے نے, کوئی آ رہے نے, کوئی جا رہے نے. عمر آندا اے میرے آقا, بولو کی آکھیا اے میرے, تے سارے بول کے جواب دے آجے گھروں کا دے واسطے ٹریا سی. بولو سر لین واسطے آیا سی. اے برکتاں کا دیا, سارے بولو تصویراں کا دیا, اے عظمتاں کا دیا قرآن دیا. میرا عمر آندا سونیا ایک ہی کر دینے پائے. تے میرے آقا فرماندے نے عمر تیری برادری بیت اللہ وچ نماز نہیں پڑھن دیندی. تے میرا عمر آندا سونیا باہر نکلو. آقا آندے نے عمر اجے اتنی قوت طاقت نہیں. میرا عمر آندا او میرے اسلام لانے سے, میرے اسلام لانے سے یہ چھپ کر کیوں عبادت ہو. پڑھیں گے جا کے کعبہ میں ورو کے جس کی طاقت ہو, اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا. میرے آقا فرماتے ہیں عمر بھی چلیے. تو عمر آندا سونے نہیں حاجیاں نو پتا ہے اج جتھے وہ شیشے دا کیبن بنیا ہے جتھے 5 وقت اذان بلند ہوندی ہے اللہ اکبر اللہ اکبر. ایتھے دارالندوا سی ابو جہل اینڈ کمپنی اودے حواری بیٹھے نے, آندے نے سویر دا گیا پتہ نہیں بنیا کی ہے, اجے تک کوئی خبر ہی نہیں آئی, پتہ نہیں کی ہویا. کئی آندے نے پتہ نہیں کتے پھڑیا ہی نہ گیا ہوئے, کتے انہاں دے قابو نہ آ گیا ہوئے. تھوڑی دیر لنگی, ایک کافر آندا ہے ابو جہل بوتھی تھلے سٹیا تے ذرا منہ تے چک کے ویکھ, او جن نبی دا سر لین کلیا سیا او تے نبی دا باڈی گارڈ بن کے آ رہا ہے, او تے نبی دا پہرے دار بن کے آ رہا ہے, او تے نبی دا محافظ بن کے آ رہا ہے. میرا عمر دا مکے والیو اکھاں کھول کے تک لو, کم کھول کے سن لو. اور جنہیں اپنی بچیاں یتیم کروانیاں نے, جنہیں اپنی ایک مولوی تقریر کردہ اللہ ذوالجلال دی قسم آندا اینا جوش وچ آیا
اے عمر نے آخیا مکے والے ہو جنہیں اپنی بیویاں یتیم کروانیاں نے، آخیا مکے والے ہو اور جنہیں اپنی بچیاں یتیم کروانیاں نے، جنہیں اپنی بیوی بیوہ کروانی ہے، اج میرے نبی دا راہ روک کے وکھائے عمر دی تلوار او دا گلا کٹ دے گی۔ اے کون عمر سن لو ذرا، عمر صدقے جانا تیری عظمتاں تو، تیری رفعت و بلندی تو میرے آقا مکے آئے نے، میرے آقا عمرہ کر رہے نے، اجے اے مقام ابراہیم تے دو رکعتاں پڑھن دا کوئی آڈر نہیں آیا تے میرا عمر آندا سونے آئے کیڑی جگہ؟ آقا فرماندے نے مقام ابراہیم جتھے میرے باپ ابراہیم نے کھڑا ہو کے بیت اللہ دیا دیواراں اونچیاں کیتیاں سن۔ حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا میرا جی کردا جدوں بیت اللہ دا طواف کر لیا جائے 7 چکر کٹ لے جان تے 2 رکعتاں نماز ادا کیتی جائے تے میرے آقا خاموش نے جے اقرار کرن تے رب دی رضا دا پتہ نہیں اللہ دی مرضی کی ہے، جے انکار کرن تے عمر ناراض ہوندا میرے آقا خاموش نے۔ عرشاں تو جبریل آیا تے جبریل آ کے آندا وَاتَّخِذْ مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اے میرے محبوبہ جیڑی رائے عمر نے زمین تے دتی ہے اوہی رب نے رائے تواڈے تے قرآن بنا کے نازل کر دیتی ہے۔ صدقے قربان جاواں گل سن لو ذرا، اے کون عمر ہے؟ میرے آقا فرماندے نے عمر تیری زبان تے رب دی وہی بول دی ہے۔ عمر کون عمر ہے؟ میرے آقا فرماندے نے او عمر جتوں تو لنگ جائے شیطان او رائی چھڈ جاندا۔ اچھی بولو جتوں عمر لنگ جائے شیطان او، اج بھی تجربہ کر لو اور جتھے میرے عمر دا نام لکھیا ہوئے اتھوں عمر دا دشمن لنگدا، اتھوں عمر دا دشمن نہیں لنگدا۔ میں ایک روایت سے پڑھیا حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے 3 واری شیطان نہ کشتی کیتی تے چک چک کے ماریا شیطان نو۔ صحابہ نے پوچھا یہ کیڑا بندہ ہو سکتا ہے؟ تے جواب دینے والے جواب دیتا عمر دی علاوہ کیڑا ہو سکتا رضی اللہ تعالی عنہ۔ ایک کون عمر؟ صدقے قربان جاواں اور جڑا عمر مینوں تے یاد آیا 44 لاکھ مربع میل دا حکمران۔ کنا بولو؟ 22 لاکھ نہیں 44 لاکھ۔ ایک تاریخ دی کتاب 44 لاکھ لکھیا مربع میل دا حکمران تے جڑی کمیز گل پائی ہے او دے تے 18 ٹاکیاں لگیاں نے تے ساڈے جرنیل نے دیکھو انہیں 18 لنڈے دے تمغے لائے۔ اے ایڈا دلیر ہے کہ اے پیر ماردا زمین تے اے دیکھو خسرا واجپئی نہیں ڈرتا۔ تے میرا عمر کون عمر ہے؟ او جیڑا مسجد نبوی چ بیٹھ کے زمین تے درہ ماردا تے کسرا تے کیسر دے حکمران ڈردے نے۔ اے عمر کون عمر ہے؟ صدقے قربان جاواں رات دا ٹائم ہے تے نال غلام اسلم مدینے دیاں گلیاں چ گشت ہو رہا، رات دی تاریکی ہے، ایک گھر وچوں آواز آ رہی ہے ماں دی نی بیٹی ہے اٹھ کے دودھ وچ پانی پا دے۔ کی کر
اگے کر اج دودھ تے پانی دیا گلاں شروع ہو گیا دودھ وچ پانی پا دے تے بیٹی آندی ہے اما تینوں پتہ نہیں وقت دا حکمران کون ہے تے ماں دی نی بیٹی ہے کیڑا عمر ویندا پیا اللہ ساڈیاں اولاداں نوں ایویں دیاں بنا دے تے بیٹی آندی ہے نہیں اما عمر نہیں ویندا تے عمر دا رب تے پیا ویندا ہے عمر نہیں ویندا بولو عمر دا رب تے پیا ویندا ہے میں ایک تاریخ دی کتاب سے پڑھیا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اس لڑکی دا رشتہ اپنے بیٹے واسطے منگ لیا تے فرماندے نے نہیں بی بی میں کوئی مال و دولت نہیں ویکھیا میں حسن و جمال نہیں ویکھیا میں تہاڈا جاہ و جلال نہیں ویکھیا میں شان و عظمت نہیں ویکھی میں مال و دولت نہیں ویکھیا اے بی بی میں ویکھیا تے تیری بچی دا ایمان ویکھیا ہے تے اللہ ساڈیاں اولاداں نوں وی ایویں دا بنا دے اسی کی آنے او جڑا بال ہوئے نا سونا ذرا ہوشیار جہا اونوں سکولے تے جڑا ماڑا جہا اونوں بولیا جنا سارے بولو ہاں اونوں مسیتے لو نا بھی کڈا سونا اے مولوی دی دوڑ مسیت تک اور تواڈے گھر تک دوڑ لاوے پاگلاں دی منڈی تے گھگواں دا ٹبر اے مولوی دی دوڑ اور جی دی دوڑ مسجد تک لگ گئی اور جی دا دل مسجد وچ لگ گیا او دا بیڑا پار ہو گیا اسی کی کرنا جڑا سکولے جانا نا بال سویرے وقت پہ آندا پورے ٹبر نو کوئی کتاباں لبدا کوئی بستہ لبدا کوئی پینسل لبدا کوئی جتی لبدا کوئی وہ یونیفارم لبدا تو جڑا ہوگا نا مسیت والا ماں دی یہ انجی اٹھا کے کر دیو منہ بھی کاری آپ ہی دھو لے وہ جدو نا سکول والا آتا 12 بجے سکولوں واپس تو روٹی نہیں پکی ہوں تو بوی اندر وڑتا ایک جتی کا پیر اندر تے ایک بوی وہ باہر بستہ ادھر کتاباں ادھر آندا اما روٹی ماما روٹی ماں دی روٹی تے کوئی نہیں کہ 2-4 تبرلے چھڑدا نا جب لمبے لمبے تے ماں اینی کو چینی پا کے نا تے کولی چ پا کے آندی کاری لیا کے صاحب دم کر دیو منڈا تبرلے بڑے بولتا تے کاری صاحب نے بھی آخنا ہور بنا لے اینو سکولے آ یارو اے جنوں سکولے کرنا جنوں نے ڈی سی بنانا کمشنر بنانا آئی جی بنانا پرویز کا ہی بنانا یہ میں جمالی بنانا بشرم پرویز بنانا یہ میں فلاں بنانا وہ پتہ نہیں یہ تیرا جنازہ بھی پڑھنا کہ نہیں پڑھنا کہ جڑا مسجد میں جانا وہ جی پرواہ ہی نہیں کرتا یہ نورانی قاعدہ پڑھتا پہلا سپارہ پڑھتا کلمہ پڑھتا کہ قاری صاحب کو پڑھتا نماز سکھتا تے آندا رب جعلنی مقیم الصلاۃ کہو سبحان اللہ رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی امین کہہ دیو ربنا اغفر لی ولوالدی ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب جڑا مسجد وچوں پڑھ کے آن کے آندا السلام علیکم اے قرآن پڑھن جاندا تے میرے آقا نے فرمایا اے جدو نکے نکے پیر رب دی زمین تے رکھدا ہے تے رب دے نوری فرشتے اے دے قدماں تھلے اپنے نورانی پر وچھا دیندے نے آکھو سبحان اللہ اے جڑا مسجد وچ جاندا ہے اے دے پیراں تھلے فرشتے اپنے نورانی پر بچھا دیندے نے اللہ ساڈیاں اولاداں نوں وی قرآن دا حافظ تے عالم بنا دے تسی وعدہ کرو تسی بھی اپنی اولاداں نوں پڑھاؤ گے سارے نہیں بولے ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ جنہ کا نہیں ارادہ اور پڑھاؤ گے
کئی آدھے مول صاحب چھڈو چھڈو مولوی بنا کے بھکھا مروانا. اللہ ذل جلال کی قسم ہے مولوی بھکھا نہیں جو مر. امجد فاروق نو پوچھ لو آندا آفڑی ہی مردا کیونکہ مولوی بنا رہا ہے کہ تجربہ ہو گیا بڑا. مولوی جدو بھی مرے گا بھکھا نہیں مرے گا آفڑی. تو دعا کرو اللہ مولویاں نو بھی صحیح اور یہ مولوی تے صحیح نہیں عوام صحیح ہو جائے تو چنگی گل ہے. اپنے تے گل نہیں ہوندی نہیں. بابا جی محمد حسین صاحب شیخو پوری اللہ انہاں دی زندگی دراز فرمائے. اور آمین تے کہہ دیو بھابیو اسی تواڈے کول مرن دے بعد قبراں تے دیوے نہیں بنوانے نہ کورس کروانے نے. ایک دعا کرے جے اللہ مرن دے بعد ساڈیاں قبراں روشن کر دے. ایک ساتھی کہہ رہا سی بابا جی دی آواز میں ایک آیت قرآن دی سنا دیا جے. آنکھوں تو سنا دیا. بابے دے بیوی کئی آئے نے اللہ ذل جلال دی قسم ہے بابا جی اج بھی قرآن پڑھن سینے چ ٹھنڈ پی. اللہ بابا جی دی زندگی صحت نہ لمبی فرما. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ دیکھا جی کوئی پھڑ کے نہ لے جائے تمہوں. سبحان اللہ نہ آخیا جائے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. ثم إنكم بعد ذلك لميتون ثم إنكم يوم القيامة تبعثون. میرا قائد یزدانی شہید قرآن پڑھنا اللہ ذل جلال دی قسم ہے کہ بہارا لگ جانیا. او اولاداں نو قرآن کے حافظ بناؤ گے جنہ دی اولاداں نے وعدہ کرو کہ اپنے ایک ایک پتر نو قرآن دا حافظ بناؤ گے. اللہ توفیق عطا فرمائے. اللہ ساڈیاں اولاداں نو نیک بنائے. اللہ سانو بھی نیک بنا دے. اللہ ساری دنیا آخرت بہتر بنا دے گے. یار زندہ صحبت پاکی میں اللہ الفاظ سے اتفاق کردہ ختم کرنا. اللہ میری تو اڈی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما لے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جڑے ساتھی بھائی ساڈے میرے برادر امجد فاروق صاحب کہہ رہے ہیں کہ میرے والد محترم 8-10 دن بیمار نے انہوں واسطے دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ نصیب فرمائے. بھائی یہ مسجد جامع مسجد قرۃ العین میرے برادر عبد الواحد صاحب حافظ عبد الماجد صاحب عابد الرحمان صاحب انہوں دے والد محترم قاری محمد واجد صاحب عبد الواجد صاحب مرحوم و مغفور علیہ الرحمہ اللہ انہوں دی قبر نو بکائے نور بنائے. اللہ جنت دے باغاں وچوں باغ بنائے. اے انہاں دا صدقہ جاریہ انہاں دا اے ذریعہ آخرت. اللہ انہاں دی اولاد نو انہاں دے نقش قدم تے اور انہاں دے واسطے ذریعہ آخرت بنائے ذریعہ نجات بنائے. بھائی بیٹھ کے تمام ساتھی